ویڑ نبی دے جنج علی دی آئی جنج علی دی آئی تو سجیو ویڑ نبی دے جنج علی دی آئی تسی روز جنجاں تے جاندے ہوئے جو جنج بابا جی نہ پہلے آئی ہے تو نہ بعد چاونی ہے توجہ کر سو ویڑ نبی دے جنج علی دی آئی آئی جنج علی دی آئی تو سجیو بادشاہ تنو وسط رکھن آتن سنجرہ سرکار دی شادی ہوئی تے ہویا کیا ہے آسیہ حوا مریم آیا میں دیوالیاں تھالیاں چایا سین کو میں دی لائی ویڑ نبی دے تو سجیو بادشاہ تنو وسط رکھن نواز بسم اللہ تو سجیو علی علیہ السلام ویڑ نبی دے جنج علی دی آئی آتن رساں تو روز دنیا داران دیاں شادیاں تے میں دنیا داران دیاں شادیاں ٹینڈ کر دیں آتن رساں جڑا کائنات دی امیر دی شادی ہوئی تے ہویا کیا ہے 7 چکر لائے زہرانے تینو شادی بکھاواں جنہاں آسمان تو ستارے لائن 7 چکر